اللہ اکبر اللہ دے دلاں نو قرار ملدا ہے تے رب دے ذکر نال ملدا ہے دلاں دے دکھ دور ہوندے نے تے رب دے ذکر نال ہوندے نے تو کہنا دکھ دور ہوندے نے شراب نال تو کہنا دل دا بوجھ ہلکا ہوندا ہے شراب نال تو کہنا غم کٹ جاندے نے شراب نال اللہ دا قرآن کہندا کہ رب دے قرآن نال دکھ ہوڑے ہوندے نے دس تیری مننا یا اللہ دے قرآن دی مننا اللہ اکبر تو غلط کہنے اللہ دا قرآن حق کہندا سچ کہندا اللہ اکبر اللہ میرے محبوب علیہ الصلوۃ والسلام فرماتے نے جنہاں دے دکھاں دا علاج اللہ دا قرآن تے اللہ دا ذکر ہے اس واسطے سنیا بطور علاج بھی تو اپنے جسم واسطے شراب استعمال نہیں کر سکتا حدیث پاک میرے پیغمبر دی میرے پیغمبر دے ایک صحابی عرضہ کر دے محبوبہ کیا میں بطور علاج شراب استعمال کر سکنا میرے محبوب علیہ الصلوۃ والسلام نے فرمایا میری آقا فرما دے نہ سنیا اے جنو تو علاج واسطے بناندا پییں اے تے بدا تے خود وبا ہے اے شراب تے بدا تے خود وبا ہے اے دل تینو شفا کیویں لب سکدی ہے اما جمعہ رضی اللہ تعالی عنہا اللہ انہاں دا ایک بچہ بیمار ہو گیا اللہ کسی نے دسیا نبیذ بگو کر کے رکھو وہ دن علاج کرو درست ہو جائے گا اما جمعہ سلمان جی کر کے ایک برتن در نبیذ بگو کر کے رکھ دیتا میرے محبوب علیہ الصلوۃ والسلام آئے تے میرے پیغمبر نے دیکھیا وہ جندروں جوش نکلدا پیا نشہ پیدا ہو چکی ہے میری آقا فرماتے نے ام سلمہ اے برتن جندر کی یہ تیندا مقصد کی گئے ہونے محبوبہ میں بچے دا علاج کرنے واسطے بگو کے رکھے ہے میری آقا فرما دیتے جوش ماردا پہ جندر نشا گیا ہے حضرت ام سلمہ دا کر دیا نے محبوبہ میں تے بچے دا علاج کرنا چاہنیا میرے پیغمبر فرما دے نے ام سلمہ جڑی چیز کائنات دے رب نے میری امت دے لوگاں تے حرام کر دیتی گے اس چیز اندر شفا نہیں ہو سکتی اس چیز اندر شفا نہیں ہو سکتی کسے حکیم دی حکمت تیرے واسطے شراب نو حلال نہیں کر سکتی کسے فقیہ دی فقاہت تیرے واسطے شراب نو حلال نہیں کر سکتی اللہ اکبر میرے پیغمبر دا فرمان حق ہے تے سچ ہے تیرے ادھر شراب نو حلال نہیں کر سکتے اللہ اکبر شراب حرام ہے اور شراب پین والے بندے تے میرے پیغمبر نے لعنت پائی گئے میری آقا فرماتے نے شراب پین والا شراب پلان والا شراب دی تجارت کرن والا تے شراب نو اٹھان والا فرمایا سارے لعنتی نے انہاں ساریاں تے میرے پیغمبر نے لعنت فرمائی گئے اللہ اکبر اللہ افسوس بات دکھ ہے اج جنہ لوگ شراب پین والیاں نو سزاواں دینیاں سن او سب تو زیادہ شراب پیندے نے اج جنہ شراب دی روک تھام دا کم کرنا سی او سب تو زیادہ شراباں دے نشے دے اندر اللہ اکبر راتاں گزردیاں نے شراباں دے نشے دے اندر اللہ اکبر اللہ میرے محترم بھائیو جویں میرے پیغمبر نے شراب نال علاج کرن نو حرام کیتا ہے ایویں میرے پیغمبر نے شراب دی تجارت نو بھی حرام قرار دیتا ہے تجارت دی شراب دی نہیں ہو سکتی حدیث پاک کرام دا فتح مکہ دا موقع میرے محبوب علیہ الصلوۃ والسلام اللہ اکبر مکہ فتح کر لیا لوگ میرے پیغمبر دے کول جوک در جوکارے نے ایک میرے پیغمبر دا صحابی آیا عرض کردا محبوبہ میں بڑی دور دے علاقے دے اندروں آیا ہوں اللہ اکبر اللہ مینوں پتہ لگا مکہ فتح ہو گیا تے میں کچھ شراب لے کر کے آیا میری آقا فرماتے نے تینوں پتہ نہیں شراب نو حرام قرار دیتا گیا ہے عرض کردا محبوبہ مینوں تے اس گل دا علم نہیں پتہ کوئی نہیں اللہ اکبر نے اپنے غلام نو بلایا اور بلا کر کے کہندے اے لے جا کر کے شراب نو بیچ دے فروخت کر دے میرے پیغمبر نے اس غلام نو بھی اپنے کول بلایا اور فرمایا گل سن جس چیز دا پینا کائنات دے رب نے حرام کیتے اون دی تجارت بھی کائنات دے رب نے حرام کر دیتی ہے اون دا بنانا بھی رب نے حرام کر دیتا ہے پیسے کمانا بھی رب نے حرام قرار دیتے کہنا پوے گا اور میرا کہنا بالکل غلط نہیں ہوئے گا جڑا بندہ شراب دی تجارت کر دے وہ بھی حرام دی کمائی کھان دے اور جڑا بندہ اللہ شراب دیاں پٹھیاں لگا کر کے چلان دے وہ بھی بندہ
حرام دی کمائی کھاندے میرے پیغمبر علیہ الصلوۃ والسلام نے ہر لحاظ نال ہر طریقے دے نال شراب نو منع فرما دتے تے شراب نو روک دتے اس واسطے آبیرا شراب تو توبہ کر پکی پکی اللہ اکبر ایسا نہ ہوے کہ تے شراب پیندا پیندا تو مر جاویں اللہ اکبر تے کائنات دا رب تیرے تے ناراض نہ ہو جائے میں تیری اصلاح کرنا چاہنا میں تینوں پیغام محبت پیش کرنا چاہنا وا اللہ میں تیرا دل نہیں دکھانا چاہندا اے تسی جنیا کر کے بیٹھے ہو میں تہاڈے کول امید اچھی رکھنا وا میرا